نوجوان صدیق اکبر نے جاؤ کہ نبی کریم نے جفا مارے آؤ کان بھی جرد کر دینا سنے میں کی پیا سننا میرے آقا نے فرمایا ابو بکر جو سنے سچ سنے آئی عرض کی تھی سنے تیرا دعویٰ کی ہے فرمایا میں اللہ دایا آخری نبی بن کے آیا ہوں عرض کی تھی سنے نبی موجزے لکھی آندین دس سونے جے نبی موجزہ کی لکھی آیا تیرے نبی نے یار نو سینے دینا لایا فرمایا ابو بکر یار موتے موجزہ کی کرنے میں دس جنگل والے پادری دی گل تو سنانی ہے کہ میں سنانی ہے ابو بکر نے نبی کریم دے سامنے آتھی جوڑ لائی عرض کی دی کملی والی آپ کلمہ پڑھا میرے نبی نے فرمایا ٹھہر جاؤ ابو بکر میں تینوں چاند توڑ کے وکھاواں میں تینوں سورج موڑ کے وکھاواں ویکھ صدیق کدوں دا تے او جدوں دا اودوں دا ہی نبی دے نال بھائیو جدوں دا اودوں دا ہی نبی دے نال او جدا جبریل بھی ادب کرے تو پتہ چلے آکے ابو بکر صدیق اودوں بھی سی جدو خدا دے عرش دے سائے تھلے فرشتے آدم نو سجدہ پہ کر دے نوجوانوں پادری کہنے لگا ابو بکر تینوں کون نہیں جاندا آسمانی کتابوں میں محمد نال تیرا نام لکھے آئے حضرت صدیق اکبر فرمان لگے بابا کیویں دیاں گلاں کرن آئے بابا کہنے لگا ابو بکر یاد رکھی آسمانی کتابوں وچ لکھے آئے او جڑا تیرا یار محمد ہے او اللہ دا آخری نبی ہوے گا تو آخری نبی دا پہلا خلیفہ ہے آخری نبی تو پہلا خلیفہ اور رات گزری جی میں گزری حضرت صدیق اکبر فرماندے نے جدوں میں سویرے اٹھ کے تے گرجا وچوں باہر نکلن لگا نا تے پادری آ گیا تے آ کے کہنے لگا ٹر بھی چلے ہو فرمایا میں ملک شام پہنچنا نا جے رنگ دیواں تے میرا ایمان کہندا پادری کہندا ہوے گا اجے لتھا نہیں اکھیاں دا چا اجے لتھا نہیں اکھیاں دا چا تو تھوڑی دیر اور ٹھہر جا اجے لتھا نہیں اکھیاں دا چا تو تھوڑی دیر اور ٹھہر جا رب پوری کی تھی دل دی دعا تو تھوڑی دیر اور ٹھہر جا آپ نے فرمایا بابا میرا سفر دراڈے تے میں جانا ملک شام بابا کہنے لگا ابو بکر جے سچی پوچھنا ہے لوگ سمجھ دینے میں 400 سال سے جنگل کی عبادت کرتا رہا ہوں کہنے لگا سال وجہ 400 سال میں پہلے انجیل جب پڑھے آؤ میں کتابہ کے اندر پڑھے اس جنگل جو ابو بکر گزرے گا محمد یار گزرے گا کہنے لگا عبادت آتے بہانا سی میں تیری راہ وچ کلی پا کے بیٹھا رہا بس میری ملت نوجوانوں حضرت ابو بکر صدیق فرماتے ہیں میں ملک شام آئے تجارت کرنو جی نہ کرے بابے دیاں گلاں یاد ہو دیا آپ نے کچھ سامان بیچیا تو کچھ نہ بیچیا تو ٹور پہ مکے وال مکے پہنچے نا تے ابو جال مکے دے باہر ملیا تے حضرت صدیق اکبر نو کہنے لگا ابو بکر تو بڑی دیر بعد نظر آیا ہے فرمایا میں ملک شام تو 6 مہینے بعد آ رہا کہنے لگا تینوں پتہ تیرے بعد مکے کی بنی فرمایا کی بنی کہنے لگا او جڑا تیرا یار محمد نا بڑی عجیب گلاں کرن لگ پیا فرمایا کی فرماندے ابو جال کہنے لگا یار او کہندے نے کہ آ جڑے کعبے چ بت نے نا 360 سارے جھوٹے نے ایک رب سچا جڑا نظر نہیں آوندا تے انسان نے مر کے پھر زندہ ہونا ہے کہندا قیامت دا دن آنا ہے تے اٹھ کے رب نو عملہ دا حساب دینا ہے تے ابو جال کہنے لگا یار ابو بکر ایک مکے چ تو سیانا تے ایک میں سیانا تے مینوں سچی دس ایک جڑی گل محمد کردے منن وچ اوندی ہے انسان جڑا مر کے مٹی وچ مل جے دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے صدیق اکبر کوئی جواب نہ دیتا آپ ٹر پہ اوتھے جا کے مڑ کے فرماندے نے جو میرا یار کہندا ٹھیک ہی ہے
ابو جہل کہنے لگا ٹھیک ہے میں آپ نے فرمایا جڑا رب انسان نو پہلی بار مٹی چوں بنا سکدا ہے اور رب بندے نو دوسری بار بھی مٹی چوں بنا سکدا ہے قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اللہ فرماندا بندہ ویکھ لا تینو مٹی چوں بنایا پھر مار کے مٹی چ ملا کے پھر تینو مٹی چ بنا لواں گے صدیق اکبر نے سامان گھر وچ چھوڑیا تے پوچھیا نبی پاک دے گھر جا کے کہ نبی پاک کتھے نے حضرت اما خدیجہ نے فرمایا کہ کوہ ابو قبیس پہاڑیاں ول گئے نے حضرت صدیق اکبر کوہ ابو قبیس کو لائے نا آؤ چوٹی تے نبی پاک بیٹھے صدیق دوڑ دے چوٹی ول جا رہے نبی پاک دی نگاہ جدوں ابو بکر دے چہرے تے پئی 6 مہینے بعد یار یاراں نوں ملن آئے نا حضور نے اٹھ کے تے اس طرح کر کے بازو کھولے نوجوان صدیق اکبر نے جا کے نبی کریم نے جفا ماریا کان بھی درد کر دینا سونے میں کی پیا سننا میرے آقا نے فرمایا ابو بکر جو سنے سچ سنے آئی عرض کی تھی سونے تیرا دعویٰ کی ہے فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا ہوں عرض کی تھی سونے نبی معجزے لگی آندے دس سونے جے نبی معجزہ کی لگی آیا میرے نبی نے یار نو سینے دے نہ لایا فرمایا ابو بکر یار موتے معجزے کی کرنے میں دس جنگل والے پادری دی گل تو سنانی ہے کہ میں سنانی ہے ابو بکر نے نبی کریم دے سامنے ہاتھ جوڑ لائے عرض کی تھی کملی والے آپ کلمہ پڑھا میرے نبی نے فرمایا ٹھہر جاؤ ابو بکر میں تینوں چاند توڑ کے وکھاواں میں تینوں سورج موڑ کے وکھاواں میں تینوں درختاں نوں توڑ کے وکھاواں پتھراں دے کلمے پڑھ کے پڑھا کے وکھاواں ابو بکر نے ہاتھ جوڑ لے عرض کی تھی کملی والے میں معجزہ کی کرنا میں ادھروں آوازاں پیاں آندیاں نے جڑا مکے بیٹھ کے شام دیاں سچیاں دس دے او فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں وی سچیاں ہی دس دے ابو بکر کائنات دا پہلا مسلمان کلمہ پڑھیا تے مومن بن گیا پڑھے لکھے ناروبال تے شکرگڑھ دے نوجوان بیٹھے ہو مینوں سچی دسو اج لوگ کلمہ پڑھ کے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتہ او چلیا تیری کیڑی دیوار ہے جدے پیچھے نبی نو نہیں پتہ اصل چ تیرے دل تے بغض رسول دی دیوار ہے کائنات دا جڑا پہلا مسلمان سی انہیں چن ٹٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہیں محمد دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا سی پتہ لگیا 1500 سال بعد اج بھی جڑا سنیاں دا عقیدہ ہے اے او عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی صدیق اکبر نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا بس پھر کلمہ کی پڑھیا ساری زندگی مصطفیٰ دا سایہ بن کے نال ہی گزار دیتی احساس کے رسول ہجرت دی رات تے مکیوں ٹر پہ دو راہی ایک صدیق تے دوسرا رب دا ماہی غار ثور کول گئے نا اے دے تے پیچھے کی ہویا میں پھر کدے عرض کراں گا بڑا لمبی بات تے بڑی طویل داستان ہے جدوں غار ثور وچ گئے نا تے نبی پاک نو کنڈ تے چک کے لاگے تے کنڈ تے جدوں اچھا تساں کسے نو کنداڑے بچپن چ چکیا بھی ہوے گا تے بیٹھے بھی ہوو گے غور کیتا جے جڑا کنداڑے چکدا او اس طرح کر کے نا بازو لتاں دے وچوں دی گزاردا تے جڑا پیچھے بیٹھا ہوے نا او پیچھوں بول دے نہیں سبحان اللہ بلا تشبیہ ذرا غور کر کے اکھیاں بند کر کے دیکھو جدوں صدیق نے ہجرت دی رات نبی نو کنداڑے چکیا ہوئے گا تے صدیق نے اے اس طرح کر کے نبی پاک دے لتم بارک نو آسرا دیتا ہوئے گا تے میرے نبی نے پیچھوں صدیق نو انج جپا ماریا ہوئے گا تے نقشہ پتہ کی بنیا سینہ صدیق دا تے ہاتھ نبی دے تے سینہ صدیق دا تے ہاتھ نبی دے تے سینہ نبی دا تے کنڈ صدیق دی پچھو سینہ نبی دے اس طرح کر کے کنڈ نبی دے سینے نہ لگی تے اگے ہاتھاں تے نبی دے اس طرح کر کے سینہ میرے نبی نے پکڑے تائیوں تے نبی پاک جدوں مدینے آئے تے میرے نبی نے فرمایا اے او ابو بکر نہیں جڑا مکے وسدا سی عرض کیتی حضور اے کون ہے فرمایا رات یہ دی کنڈ محمد دے سینے نہ لگی سی جو کچھ خدا نے میرے سینے چ رکھیا سی میں سارا ہی ابو بکر دے سینے چ رکھ دیتا اے او ابو بکر صدیق
او کنڈ تے چوکے جدو نبی پاک نو غار دے باہر گئے نا تے عرض کیتی یا رسول اللہ تسی ذرا ایتھے کھلوو تے میں اندر غار صاف کراں، بڑی پرانی غار ہے۔ تانوں یاد ہے نا کہ صدیق ٹرے نا تے غار دے دروازے اگے پہنچے تے نبی پاک فرمایا ابو بکر مینوں کیوں کھلار کے چلے؟ عرض کیتی غار پرانی ہے تے میں ذرا پہلے جاواں نا تو تسی بعد وچ آئیو، میں ذرا صفائی کر لواں۔ حضرت ابو بکر ایک ہی قدم اٹھایا تے نبی پاک فرماتے نے پھر تو پہلے ہی جانا ہے۔ آکھا جی غار وچ میں پہلے جانا ہے۔ فرمایا پھر تو پہلے ہی جانا ہے۔ آکھا جی میں پہلے میں صفائی کرنی، میں پہلے جانا ہے تے تسی ذرا رکو میں بلا لینا تانوں صفائی کر کے۔ صدیق ٹرن لگے تو میرے نبی فرمایا ٹھہر جا تو پھر پہلے ہی جانا ہے۔ آکھا سونے کہنا کی چاہندے ہو؟ میں پہلے ہی جانا ہے۔ میرے نبی نے فرمایا ٹھہر جا پھر میں عشق دا ایک قانون نہ بنا لواں۔ عرض کی سونے کی؟ فرمایا جے غار وچ پہلے تو جانا پھر میں آنا نا، اج تو بعد محمد دا تیرے نال وعدہ رہیا میں اسے دل وچ ہی آواں گا جتھے پہلے ابو بکر صدیق ہویا کرے گا۔ محمد اتھے ہی آؤں گے جتھے پہلے صدیق ہوئے گا، جتھے صدیق محبت نے۔ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، علماء اہل سنت و جماعت۔ میں اتھے ہی آواں گا جتھے پہلے صدیق ہوئے گا۔ اچھا صدیق اکبر نے تو نہیں یاد ہے اپنی قمیض مبارک اتاری تے صفائی کی تھی، جتھے سوراخ ہونا قمیض پھاڑنی تے سوراخ بند کر دینا۔ اس اپنے سوراخ کی تھے، دو سوراخ بچ گئے، کپڑا ختم ہو گیا۔ اس طرح کر کے نا صدیق نے انہاں دونوں سوراخاں تے دونوں پاؤں دیاں ایڑیاں رکھیاں۔ کملی والے نو کہندے نے جی آ جاؤ۔ حضور اندر آئے تے انج کر کے گودی رکھ کر کے نا تے عرض کیتی تھک گئے ہوگے تے آؤ آرام کرو۔ کدے اور کیتا جو باکرپور والے چک کے نبی نو آپ لے آئے نے تے نبی نو پہ کہندے نے تھک گئے ہوگے آؤ آرام کرو۔ واہ محبوباں دے ناز ویکھنے گئے، آکھیا تھک گئے ہوگے آؤ آرام کرو تے نبی پاک بھی انکار نہیں کیتا۔ اج عشق تے حسن دا میچ ویکھو کیویں صدیق اکبر دی گود وچ آ کے میرے نبی لیٹ گئے تے اکھیاں بھی بند کر لئیاں تے صدیق نے پتہ کی کیتا؟ اے میرے ول ویکھو، اے آسان کر کے عرض کراں اے جویں ریل وچ رکھ کے لوگ قرآن نہیں پڑھ دے، ابو بکر نے گودی وچ بنا لی ریل تے وچ رکھ لیا قرآن والا۔ کملی والے نو گودی چ رکھ کے نالے ویکھی جانے نالے فرماندے نے اج رج رج ویکھو اکھیوں نہیں، اج رج رج ویکھو اکھیوں نہیں، مڑ آنا جانا قسمت دا، جے با الفاظ دیگر کواؤں تے پڑھ دے ہونگے چک میم دا پردہ، مکھڑے تو دل دید بنا نا رجدائے، کیوں نہ چاہوے تینو ویکھن دا اے سباب تک بری حج دا ہے۔ اچھا کعبے چ ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب ہے، کنا لکھ دا ثواب ہے، تے مسجد نبی چ ایک پڑھیے تے 50,000 دا ثواب ہے۔ اسی دنیا دار انہیں سیانے کہ اسی ڈبل شانو 50,000 دے کے لکھ کروا لیں۔ پرواہ ابو بکر ہجرت دی رات لکھ دا ثواب چھڑیا تے 50,000 وال مدینے وال ٹر پے تے آکھیا صدیق تینوں لکھ دی لوڑ نہیں تے آکھیا لکھ کی کرنا جے یار دا مکھ ہی نظر ہی نہ آوے، سانو 50,000 قبول ہے یار دا مکھ تے ویکھیا کران گے نا۔ نوجوان نے میں پرچی بھیجی کہ حضرت بابا بلے شاہ دا کلام کو سنایا جائے تے جے آکھو سبحان اللہ تے میں سنا دے مائے تھے۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے، جدی ماں درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ۔ بابا بلے جگ سوری رحمت اللہ علیہ فرماتے ہیں پہلی پوڑی
عشق تیرے دی پل صراط تیرا لولی حج مکے نو جاندے میں مٹھوے کھاندے راو لولی حج مکے نو جاندے میں مٹھوے کھاندے راو میاں شاہ فرماندے نے در مرشد دا اے پیخانہ کعبہ حج ضروری کبھی تقوی رکھے محبوبہ والا تو چل دوبارہ کعبہ چھڑیا تے کعبے دا کعبہ گودی چ رکھ لیا 3 دن تے 3 راتاں صدیق اکبر نے اے انج کر کے نبی دی دید کی تھی پتہ سپ ڈنگ مار کے کہندا مینوں وی ویکھن دے او ڈنگ ماردا صدیق ہور اڈی دباندے نے پھر ڈنگ مار کے کہندا مینوں وی ویکھن دے او ڈنگ ماردا ہڈی ہور دباندے نے او کہندا مینوں وی ویکھن دے تے صدیق فرماندے نے ہٹو مینوں ہی ویکھن دے او کہندا مینوں وی ویکھن دے کہندا مینوں ہی ویکھن دے 3 دن تے 3 راتاں ٹک ٹکی لگا کے صدیق نے جد رخ مصطفیٰ ویکھیا نا یا جب میرے نبی نے فرمایا سی کہ تاریاں جنیاں نیکیاں عمر دیاں نے تے عمر دیاں تاریاں جنیاں نیکیاں ایک پاسے تے ابو بکر دی غار والی نیکی ایک پاسے حضرت عمر فاروق نے آ کے عرض کی تھی سونیا دسو کیڑی نیکی غار وچ کیتی جڑی میری نیکیاں دے پلے چ کوئی نہیں تے صدیق نے رو کے عمر فاروق نو سینے لا کے فرمایا عمر فاروق میں غار چ کوئی نیکی نہیں کیتی بس 3 دن تے 3 راتاں اکھ بند کیتی نہیں محمد دے مخ دی تلاوت ہی کردا رہیا ہوں پتہ چلیا کائنات دی جڑی سب تو بڑی عبادت ہے او زیارت مصطفیٰ یہ صدیق نے کلیات قانون دسیا عشق دا قانون صدیق نے دسیا سب تو بڑی عبادت کائنات اج کوئی عبادت کر کے تے ولی بن سکدا ہے غوث بن سکدا ہے قطب بن سکدا ہے ابدال بن سکدا ہے اوتار بن سکدا ہے سب کچھ بن سکدا ہے صحابی نہیں بن سکدا کیونکہ صحابی عبادت نال نہیں بندا صحابی محمد دی زیارت نال بندا مولا علی نے عصر دی نماز محمد دی نیند تو قربان کر کے دسیا تھی لوگو عبادتاں والے پیچھے رہ جاندے نے زیارتاں والے اگے لنگ جاندے زیارت مصطفیٰ کائنات دا سب تو بڑی عبادت ہے یہ صدیق اکبر نے دسیا تے مولا علی نے دسیا ادھے تے بحث کرا مینوں وقت درکار ہے مگر چلو آگے چلیے ادھر غار وچ صدیق نبی نو گودی چرا کے لیٹ رہے تو ادھر مدینے والے 17 دن ہو گئے میرے نبی دیاں رواں پہ دیکھ دے میں جب پہلی بار مدینہ طیبہ گیا تے میرے ایک تواڈے ناروال دے دوست نے علامہ اویسی صاحب مدینہ شریف ہوندے نے مینوں کہن لگے آسی صاحب آؤ میں تانوں ایک زیارت کروا کے لے آواں مینوں مدینہ طیبہ دیاں پرانیاں گلیاں چ لے گئے تے میں مینوں ایک جگہ تے کھڑا کر کے کہن لگے آسی صاحب آؤ زیارت گاہ اینو مقام سنیۃ الوداع کہندے نے ہجرت والی رات مدینے والے ایتھے کھلو کے نبی پاک دا انتظار کردے سن میں آکھیا جی ایتھے کھلو کے کیوں کردے سن کہن لگے آسی صاحب یہ اس دور چ مدینہ طیبہ تو سارے تو بلند جگہ سی ایتھے کھلو کے تے اس رستے وال بڑی دور تک نظر آوندا جڑا مکے تو مدینے والا ہوندا ہے میں اوتھے کھلو کے دور تک ویکھیا نا تے مینوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ آج جنہاں نو کسے ماہی دی سیک ہوئے نا جنہاں نو کسے محبوب دی اڈیک ہوئے جنہاں نو تانگ ہوئے کسے سونے دی او جنہاں نو صدنا ہوئے نا او جنہاں نو انتظار ہوئے او نیویں ہو کے نہیں اچھے ہو کے یار دیاں رواں بیخ دینے تے انہاں نو پھر بھی تسلی نہیں ہوندی تے بابا جی وڈیاں چوکے نا پباں پار اچھے ہو کے بیخ دینے یار کدھروں دوروں ہی نظری آ جائے محبوب کدھروں دوروں ہی نظری آ دم دم جان لبا تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہن آوے کدھروں وا سجن دی تسی بول دے نہیں سبحان اللہ نہیں تے گل ہور دی ہور ہو جاوے
یہ بھی مجھے پتا تسی مست ہو گئے ہو، پر شیخ سادی فرماتے نے اونٹ مست یہ ہوئے ایک من دی بجائے 2 من پار چکے جاتا ہے۔ عشق رسول جی بولی جو سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رستہ یوڈیکا میں دل بر اپنے محل اونچے چڑھ کے جس ویلے دل تالی پاوے تے میں روائیں در بڑھ کے۔ نوجوانوں مدینے والے اڈیکا پہ کر رہے اچھیاں جگہ دے کھلو کے اڈیاں چکے پپا پاور کھلوتے ہیں، نالے اڈیکا کرتے نالے آوازہ مار دے نالے عرضہ پہ کرتے ہیں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں کہ تو بہجواں دے بجے چلے تو آویں تر گجرات جائیے نا کہ اتنے ایک دربار ہے بابا کاواں والی سرکار، حضرت بابا کرم الہی المعروف بابا کاواں والی سرکار، ساری زندگی بابے کاواں نال پیار کیتا، آج بھی دربار تے ہر پاسے کاں ہی کاں نظر آنے۔ کسے پوچھا سی بابا جی لوگ توتے پال دینے، کبوتر پال دینے، مور پال دینے، چڑیا پال دینے، سونے سونے پرندے، ایک کالے رنگ دا کوا ادھے نال بھی کدے کسے پیار کیتا ہے؟ آپ نے فرمایا پیار تے انہوں کوئی نہیں کردا، پر میں اس تو کرنا سنے دی عمر بڑی لمبی ہوندی ہے۔ علماء فرماتے نے کوے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے۔ آپ فرماتے نے میرا دل کردا میں انہوں پیار کرے، میرے بنیرے تے بیٹھے رہن، اور کسی دن میرے بنیرے وہ بھی کھاں کے بہ جاوے جن نے محمد دی زیارت کیتی ہوئے۔ اڈیکاں والے دے رنگ ہی وکھرے، او نہ کاواں نال بھی پیار کردے ہو سکدے نے یار ہی لکھیا ہو۔ جب میں اس پینڈے پہ گیا مینوں پھر وقت درکار ہے جب میں تانوں ہجر دے پینڈے پا لیا تے بس یاد رکھے اڈیکاں لا کے رکھیا کرو، کدے تے سائیں آئے جان گا۔ او جدی گلی چ بہ جائیے کدے تے گزردا نا، کوئی بندہ جاندا ہوئے تے اونوں اوئے کہہ کے بلائیے نا، اوئے تو مڑ کے ویکھدا۔ اج نبی نو بھی اوئے کہہ دیو بھی مڑ کے ویکھدا کہ مینوں تے نے بلایا، تے جے اج نبی نو بھی اوئے کہہ کے بلا دیو مڑ کے ویکھدا، تے جے حضور نو واضح مار دے رہی ہے تے حضور نہیں کدے مڑ کے ویکھدا۔ میرے غلام نے مینوں بلایا، کنڈا کھڑکاندے رہیے کدے کھل ہی جاندا ہے۔ اڈیکھ لگا کے رکھیا کرو، رات نو سون لگے درود شریف پڑھ کے حضور دی اڈیکھ رکھ کے سویا کرو۔ پھر ویکھو کدے تے رات آوے گی نا تو آکھیں گے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، خواب جاوے کملی والا پھر کھلے آنکھ صلی علیہ کہتے کہتے۔ مدینے والے اڈیک لا کے بیٹھے تے جے اڈیک دا رنگ دیواں تے حضرت ہود علیہ السلام دے دور تے امام غزالی فرماندے نے ایک نوجوان سی، او دا نام سی یہودا، اونے کتاباں وچ پڑھیا کہ رب دا نبی ہونا یوسف حسن دی نگری دا تاجدار، اونے عرض کیتی مینوں موت نہ دیویں جب تک میں یوسف نہ ویکھ لواں۔ اللہ فرمایا او کنویں چ جا کے آرام کر، او کنویں چ بیٹھ کے اللہ اللہ کرنی شروع کیتی تے 1200 سال گزر گئے۔ 1200 سال بعد حضرت یوسف پیدا ہوئے تے آپ دے بھائیاں رسی نہ بند کے جدو کنویں چ لٹکا کے رسی کٹ دیتی نا تے حضرت یوسف کنویں دے پانی وال جا رہے تے آپ پانی دے قریب پہنچے تے جبریل نے تخت جنت دا لیا کے قدماں دے نیچے بچھایا، حضرت یوسف کنویں چ جا کے تخت تے بیٹھ گئے۔ او یہودا بھی کنویں دی دیوار چوں نکل کے نا تے حضرت یوسف دے تخت تے آ کے بیٹھ گیا۔ آپ بڑی حیرت نال دے ول ویکھ کے فرماندے نے مینوں تے ویراں سٹیا ہے، تو کتھوں آیا ہے؟ ہاتھ جوڑ کے کہنے لگا 1200 سال گزر گئے تیریاں اڈیکاں کھوچ کر دیاں تے ویراں دا گلا نہ کر، تینوں کھوچ ویراں نہیں سٹیا، تینوں کھوچ میریاں اڈیکاں لے کے آئیاں۔ پتہ چلیا اڈیکاں سچیاں ہون تے ماہی چل کے بوئے آ جان گے۔ اڈیکاں رکھ کے سویا کر کدے تے سائیں آون گے۔
ادھر مدینے والے انتظار کر رہے تھے، ادھر صدیق میرے نبی نو لے کے آگے، جب قریب آئے تے رولا پہ گیا، کملی والے آگے جا رسول اللہ، جا رسول اللہ، جا رسول اللہ، حضور آگے سارے مدینے والے ویکھ رہے کیڑے نے حضور، تو کہ مدینے والے ویکھیا نہیں سی نا سرکار نو اس تو پہلے، حضور کیڑے نے؟ ہن سیرت نگار لکھ دے نے کہ دو آ رہے، لوگاں نو پتہ نہ لگے، دونوں دی دستار ایک جیسی، گفتار ایک جیسی، رفتار ایک جیسی، کردار ایک جیسا، لباس ایک جیسا، ٹور ایک جیسی، نشست ایک جیسی، برخاست ایک جیسی، آواز ایک جیسی. ان لوگوں کو پتہ نہ لگی ابو بکر کیڑا تے نبی کیڑا ہے. کوئی ابو بکر دے قدم چومے تے کوئی نبی دے قدم چومے، پتہ نہ لگے ہونے نہ جو نبی کیڑا ہے. باکر پر والے تسی آکھو گے اسی صاحب انہاں نوں پتہ کیوں نہیں سی چلدا. میں تانوں آخر تے تصوف دا آخری نقطہ سمجھاواں تے عشق دی رمز سمجھا جاواں. میرے مجدد پاک رضی اللہ تعالی سارے نقشبندیاں دے امام، مجددیاں دے امام، حضرت امام ربانی قندیل نورانی، حضرت شیخ احمد سرہندی، حضرت سیدنا مجدد الفسانی رضی اللہ تعالی دے مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ. او خواجہ باقی باللہ جنہ دے مرید نے پوچھا حضور تہاڈا نام باقی باللہ تے اے باقی کینوں کہندے نے تے فانی کینوں کہندے نے؟ فرما جڑا میرا جنازہ پڑھانا آوے اودے کول پوچھ لویں تے نالے فرما میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا. جدو خواجہ باقی باللہ دے جنازے دیاں صفاں درست ہویاں تے ایک سواری تے سوار آیا، او دے چہرے تے نقاب ہے، اس سواری تو اتریا، جنازہ پڑھایا تے ٹر پیا. اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی تھی لاجپالا اے جان دیوار دسیا جے باقی کنوں یا آخدے نے فانی کنوں کہندے نہیں. انہیں اپنے چہرے تے نقاب ہٹایا، مرید ویکھ کے حیران رہ گیا. جدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ، جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ. فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے، فانی آ پہ آئی باقی آ پہ آ جاندا. لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے، قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. او خواجہ باقی باللہ دے گھر مہمان آگے تے گھر کھامن لی کچھ نہیں. گھر دے سامنے تندور والے دی دکان، روٹیاں بیچدا نان بائی. انہوں خیال آیا فقیر دے بوئے مہمان زیادہ آگے تے بابا جی کی کھلان گے. انہیں روٹیاں دا طباق بھر کے نا تے نال تھوڑا جا نہاری بنا کے نا سالن تے ان نان تے روٹیاں تے ان نہاری دا سالن بابا جی دے گھر بھیجیا. خواجہ باقی باللہ ان نان تے روٹیاں تے نہاری او سارا کچھ مہماناں نو کھلایا. مہمان چلے گئے تے آپ اٹھ کے تندور والے دی دکان تے آ گئے تے انہوں فرما دے نے اج میری تے بڑی لاج رکھی آ تے اج میں تیرے تے بڑا راضی ہاں، جب مانگ جو منگنا ہے. او درویش نہ پیار کرنے والوں نے عرض کی تھی لاجپال دعا کرے اجے بس تہاڈیاں دعاواں دی ضرورت ہے. آپ نے فرمایا چلیا فقیر دی موج کچھ مانگ لے. انہیں عرض کی تھی لاجپال دعا ہی کرے اجے، فرمایا چلیا فقیر دی موج کچھ مانگ لے. او تے ہو گیا سیدھا تے کہنے لگا میں لگا جب منگن. فرمایا مانگ. انہیں کہا جی میں منگن لگا جی. فرمایا مانگنا تے کہنے لگا کچھ دینا جے تے منوں بھی باقی باللہ بنا دیو. فرمایا بندے دا پتر باقی باللہ بننا کو سوکھا کر. فرمایا میری زندگی دیا راتہ مسلح تے گزر گئی. انہیں عرض کی تھی سونے میں سونے کریم انہوں کہندے نے جڑا دے کے لوے نا تے تیرے جا کریم میں بکھیا کوئی نہیں. ہن لبا جو کڈیا جے کہ مانگ ہن میں منگیا تے دیو. خواجہ باقی باللہ اس تندور والے نو پکڑیا تے حجرے چ لے گئے تے دروازہ بند کر لیا. 3 دن دروازہ بند رہیا تے اللہ ہو دیاں صداواں ہوندیاں رہیاں. 3 دن دے بعد جدوں دروازہ کھلیا تے ویکھن والے کہندے نے پتہ ہی نہ چلے باقی باللہ کیڑا ہے تے تندور والا کیڑا ہے. بس ایک ہی نشانی ہے، تندور والا بے ہوش ہے تے باقی باللہ ہوش ہے. کیونکہ تندور والے کو باقی باللہ بن کے اور رحمتاں برداشت نہ ہویاں جڑیاں رب ہر ویلے باقی باللہ تے برساندا ہے. باقر پور والے پتہ لگے دن رات باقی باللہ نال گزارے، باقی باللہ بن جاندا ہے. ابو بکر غار دن رات نبی نال گزار کے مدینے آئے. مدینے والوں نوں پتہ ہی نہ لگے نبی کیڑا صدیق کیڑا. کوئی ابو بکر دے ہاتھ چومدا ہے، کوئی نبی دے پیر چومدا ہے. ابو بکر نے ویکھیا لوگ مینوں نبی سمجھا بیٹھے نے. عشق نے قبول نہ کیتا، اپنی چادر لا کے نبی تے سایہ کر کے کھلو گئے. فرمایا لوگوں کیڑے بھلے تھے پا گئے ہو، نبی تے آ بیٹھا جے میں تے غلام. اے بکری گل ہے کول رکھ رنگ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا.
زندہ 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 انہوں طریقہ دی زبان چ کہندے نے توجہ اتحادی. ایسی میرے نبی دے توجہ اتحادی غار وچ ابو بکر تے کیتی کہ لوگاں نوں پتہ نہیں سی نہ چلدا کہ ابو بکر کیڑا تے نبی کیڑا. تسی پوچھو گے آسی صاحب کہ جو ہو سکدا ہے انج کریو سویرے پانی دا قطرہ لے کے نا ایک قطرہ کسی نہر یا دریا وچ جائیو تے قطرہ پانی چ سٹیا جائے پھر وہ قطرہ باہر نکالیو نکلے گا نہیں نا کیوں وہ دریا بن جائے گا تے دریا بڑے سخی ہوندے دریا پھر قطرے نو کہندا تو نکا جا کے میرے تو فنا ہو چلیا تے میں تینوں کو فنا ہون دینا آجا میں تینوں دریا بنا کے نال ہی لے چلنا. صدیق جدو غار وچ محمد تو فنا ہو گئے نا میرے نبی نے فرمایا میں کو تینوں فنا ہون دینا آجا آجا مزار چ کٹھے لٹ گئے. جدو فرشتے میرے تے درود پڑھن آیا کرن گے سلام تیرے تے بھی پڑھ کے جایا کرن گے. والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور. میں نے جو پڑھیا کرنا کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی جدے تے اپنا آپ گوایا تے آپ ہو جئی ہوئی. میاں صاحب فرماتے نے قطرہ ونج پیا دریاوے تے پھر وہ کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ ہو بن جاوے. میرے نبی نے مزار بھی صدیق نو نال ہی رکھیا تے فرمایا قیامت میں جدوں قبر چ اٹھا گے تے ایویں نال ہی اٹھاں گے. میاں صاحب فرماتے نے واہ واہ پاک دیناں تے جنہ دل بر کول بسیرا جوندیاں بھی ہو جون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا.